اور اللہ دا شکر ادا کیتا جائے کہ مالک سانو اس نبی دا تو امتی بنایا ہے جس نبی نے سانو تیری پہچان کرائی ہے، اور نبیاں دے سردار دا امتی بنایا ہے۔ درود پاک چل دے پھر دے مینوں تے خوف آندا ہے کہ 10 سالہ بعد مولویاں نے ساریاں نعتاں تے سارا دین میوزک تے کر دینا۔ مینوں خطرہ پہ گیا مولوی جمعہ بھی میوزک تے پڑھان کر گیا، جنہ حضور دی نعت حضور دی تعریف میوزک تے شروع کر دیتی، اور اس تو پیچھے کیا رہے گا۔ تو میں چاہنا کہ جدو میں جمعہ شروع کرا 15 دنی میری تاڑی ملاقات ہونی ہوندی ہے تے درود پاک دی چھال لائے کرے تاکہ مسجد دردوار نو پتہ چلے کہ جمعہ جڑا ہے درود والے مولوی دا ہے۔ جدو میں اشارہ کرا درود پاک دی چھال لاوے، میں تاڑے کو اور کچھ نہیں مانگدا، جتنی محبت ہے تاڑی اے صرف درود پاک دے نال محبت رکھیا کرو۔ میں جدو اشارہ کرا تے درود پاک پڑھنا ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ معزز سامعین حضرات، سننے والی میری آواز بلا احترام ماؤں اور بہنوں، دیگر مذاہبات تو آنے والے غیر مسلمان بھائیوں، ساتھی نے جس صفحہ دے وچ بیٹھ دے جایا کرو، پھر جماعت ٹائم بعد دے وچ باہر چلے جائیں، اندر آ جو تو ہی سارے ساتھی صفحہ دے اندر بیٹھ دے جایا کرو، خالی جگہ دے وچ لوگ۔ ہر بندہ دل کرتا ہے کہ میں سامنے بیٹھ کے مولوی صاحب سنا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے، جو ساری کائنات دا خالق مالک حاجت روا مشا نو نجی اللہ، لا الہ الا اللہ آدم شفیع اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ یعنی ہر نبی نے پہلے کس دی پہچان کرائی ہے؟ اس تو بعد انبیاء نے کہا کہ میں اللہ دا رسول ہوں، میں اللہ دا پیغام رسانی کرنے والا پیغمبر ہاں، میں اللہ دا مسنجر ہاں۔ جتنے بھی پیغمبر پروفٹ اس دنیا چاہے ہر ایک نے اللہ دی پہچان کرائی، اور لفظ سنو اللہ ڈائریکٹ بھی آ کے کہہ سکتا سی۔ ہوں جو لوکی نکی نکی گل تے جنوں مرضی منی جاندے آ ڈولے نہ توید بنیا ہوئے نا، بندے آندے نے یار جو ہوندا بنیا ہے نا مینوں سکون ہے، بندہ دھیان ادھر آ گیا نا ڈولے والے پاسے، اتنے جو بھی مرضی بنیا ہے۔ جیڑی قوم اے ڈولے تے یقین کر سکتی بھی بنیا میں تے جناب ہون کم سیٹ ہے، گلے چ رکھیا ہے ہون کم سیٹ ہے، جنہیں رکھیا ہے انہیں پہلو کیا ہے 5000 مینوں پڑھا دے، تینوں برکت پوے نہ پوے مینوں ضرور پہ گئی ہے۔ سچی گل کر رہا میں، سیدھی گل اینو سمجھ لو۔ وہ جیڑی قوم گلے چ تویز رکھن لی 5-10 ہزار لے کے وہ تے یقین بن سکتی ہے، مینوں دسو بھی اللہ ڈائریکٹ آ کے اپنی قدرت دا کرشمہ وکھا کے کیا کہہ نہیں سکتا کہ میں تہاڈا رب ہاں؟ مگر اللہ نے اپنی تعارف نو بھی ڈائریکٹ نہیں کرایا، تے جبریل نو بھی کیا کہ ڈائریکٹ نہیں کہنا قوم نو جا کے کہ میں اللہ دی طرفوں بھیجے آیا فرشتہ ہے تے آ دین من لو۔ جبریل جیڑی گل لے کے جائیں کملی والے دے کان چ کہنی ہے تے نکلے مصطفیٰ دی زبان چوں تے میں انہوں دین مننا ہے۔
یہ مطلب ہے جتنی مرضی نیکی دی بات ہوئے اسا دین او مننا ہے جو محمد مصطفیٰ دی زبان چو نکلے آتے. اللہ نے اپنی پہچان بھی کرائی تے کدی زبان چو؟ مصطفیٰ دی زبان. سارے بولنا ہے کس دی زبان تو؟ مصطفیٰ دی زبان. اچھا یار مصطفیٰ دی زبان اتنی عظیم کہ 360 بتاں دی موجودگی دے اندر کملی والے نے 40 سال اونا چ کڈ کے بھی تے اونا وال ویکھنا بھی پسند نہیں کیتا تے کملی والے نے کدی اونا بتاں دا دل چ احترام بھی نہیں سی رکھیا. کیویں رکھ دے؟ اللہ نے اپنے نبی دا دل پکیزہ بنایا ہے اور اللہ نے اپنے نبی نو ہر گناہ تو پاک بنایا ہے. بچپن چ بھی مصطفیٰ کو کوئی گناہ نہیں، جوانی چ بھی کوئی گناہ نہیں. حاج صاحب نے موضوع پر سیرت النبی لکھیا ہے اور پیغمبر دی سیرت تو میں بات شروع کیتی ہے. عربی دے اندر طبیعہ اس گاں دے بچے نو کہندے نے جیڑا گاں دا بچہ ماں دے پیچھے چلے انہوں طبیعہ کہندے نے. تسی دیکھ لو اللہ نہ کرے کسی زمیندار دی گاں سجر سوئی ہوئے تو او دا بچہ مر جائے، وہ پریشان ہو جاندہ. زمیندار بندے انہوں کہندے نے یار کی گل پریشان کیوں ہے؟ کہندہ جناب پریشان اس وجہ تو میں کہ میری سجر مجھ سجر گاں تے بچہ مر گیا تو ہون کی کراں؟ انہاں کا پریشان ہون دی لوڑ ہی کوئی نہیں گی. آپ لاواں لے انہیں منڈی چوں وہ گجراں کو لاواں لے ہوندے 2-4 دن وہ پیندہ نہیں دودھ وہاں دے پینا ہی پینا. بھوک پئی انہوں پینا پی گیا. وہاں دا چل ماں نہیں تے گاں ہی صحیح دودھ تے پینا ہی ہے. پین لگ پیندا وہاں دا یار بچہ لگ گیا کہندا لگ گیا دودھ پین. انہیں کہا پھر منڈی لے جا. بہت نو منڈی لگ دی لاہور شاہپور کانجرے اتھے لے جا ویک جائے گی گاں تیری. وہ جا کے گاں وکھاندا ہے. وہ کہندے نے سائی وال نسل دی لموچڑ گاں ہے فلانی گاں ہے ولیتن گاں ہے. کنا دودھ 20 گڑویاں 35-40 2 ٹائماں دا. اچھا وہ کہندا کنے دی؟ کہندا 2 لاکھ دی. کہندے نے سودا پکا ہے سانو پھڑا رسی. اگلا وپاری بڑا سیانا ہے، وپاری قوم بڑی سیانی ہوندی. انہیں کہا بھی بچہ میں لے لینا ہے گاں میں لے لینی پر رسی پھڑا میں توڑ کے ویکھاں جے تو ہویا گاں دا بچہ پھر ماں دے پیچھے چلے گا، جی ہویا لاواں ویکھ لواں گے. انہیں رسی توڑی جڑے والے بچہ توڑیا وچی توڑی گاں تری ہے بچہ نہیں تریا. وپاری نے کہا 2 لاکھ پر آئے پر بچہ نہیں مگر تریا. خیر تے ہے کان چ کہندا ہے تیرا 2 لاکھ پر آئے. اگے ہو کے تھوڑے جے بیٹھ تیرا 2 لاکھ پر آئے پر تو پیچھے نہیں ویکھے آؤ. انہیں تیرے وال نہیں ویکھے آؤ. گاں کہندی ہے میرا نہیں جے میرا ہوندا میں ترنا نہیں سی. بچے نے کہا دودھ دا پائی وال میری نہیں. عربی چ طبیعہ اس گاں دے بچے نو کہندے نے جڑا ماں دے پیچھے چلے جدھر ماں جاوے ادھر بچہ جاندا ہے. اللہ کریم نے قرآن مجید چ اپنے نبی دی سیرت نو اپنے نبی دی زندگی نو ماڈل بنایا ہے. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. اللہ نے لفظ اتباع قرآن چ پا کے قیامت تک دے جھگڑے مکا دیتے. کوئی آندا سونیا میں تیرا ہی، دوسرا آندا سونیا میں تیرا ہی، تیسرا آندا سونیا نہیں جھوٹ بول دینے میں تیرا ہی، چوتھا آندا نہیں سونیا میں تیرا ہے. اللہ کریم نے جھگڑا مکا دیتا ہے. سونیا قیامت تک سارے کہن گے میں تیرا ہے پر میں انہوں مناں گا جڑا تیرے پیچھے لگے گا. سیرت النبی دا سارے جمعے دا نچوڑ اے جملہ ہے کہ ساری قیامت تک کہن گے کہ اسی حضور دے، اسی حضور دے غلام ہاں پر اللہ آندا میں انہوں مناں گا جڑا مصطفیٰ دے پیچھے لگے گا. ہر کام چ مصطفیٰ دی تابعداری کرے گا. آج تسی کلمہ پڑھ کے دسو کتنے جمعے چ بیٹھے ہو؟ ابتدا دے اندر مسجد پڑھی ہے. ذرا توجہ انہوں لیا کیمرے دے اندر میرے چند ذرا گفتگو بڑی قیمتی جے سن لو گے سمجھ آئے گی. اور حاج صاحب جو موضوع لکھتے دے نا تو میں چاہنا ہونا ہے کہ میں وہ دے دائرے گفتگو کر کے جاواں جتنے دوست احباب آندے اللہ انہاں سارے دی حاضری قبول فرمایا.
اللہ کملی والے محبوب دی محبت نصیب فرما دے۔ اور دوست لاہور تو آئے نے ثناء اللہ صاحب، بڑی وڈی انہاں دا ہاسپیٹل ہے دروگے والے تو ٹرسٹ ہاسپیٹل ہے، اللہ حاضری قبول فرمایا۔ محبت دوستان دی ایڈی دوروں آ جاندے نے، کوئی کتوں اللہ سب دیاں نیک دلی خواہشاں پوریاں فرما دے۔ اللہ جاندا مسلمانوں جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، عرض کردہ ربی دا مانا بہار ہوندا ہے، اول دا مانا پہلی بہار ہے۔ میرا نبی آیا جگ تے بہار لے کے آیا ہے، میرا نبی آیا اللہ دی پہچان کران والا بن کے آیا ہے، میرا نبی آیا پلیاں نو رائے پان والا بن کے آیا ہے، اور میرے نبی دی شان دے عالم دیکھ لونا۔ عرض کردہ مکی مسجد جانے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والوں، عرض کردہ پیا اس نبی دی شان دے کیا کہنے۔ آپ گھندیاں منزلہ پہلیاں سر، آپ کندیاں منزلہ پہلیاں سر، تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی ادوں اجے گوئی ہوئی سی، تے آیا سارے جہان دا چانے بن کے۔ رضا بادیو بولو میرے چنو، 20 سال دی یاری میرے یار کتھوں تر کے آندے نے رضا بادوں، ذرا سب نال محبت نہ پڑھنا پیار نال۔ 20 سال تے بندہ اپنے نوں بھول جاندا ہے، مگر میں اپنے یاراں دے نام بھی یاد رکھے۔ محبت ہے نا، جننے تسی بیٹھے، میرے نبی دے آن تو پہلا جگ تے اندھیرا سی، اونچی بولو جگ تے مصطفیٰ آئے تے روشنی آئی ہے، مصطفیٰ آئے تے بہار آئی، مصطفیٰ آئے تے لوگاں نو جیندہ ول آیا تھے۔ پہلے لوگاں نو کوئی پتہ سور نہیں سی کیویں جینا تے کیویں مرنا تے کیویں ترنا تے کیویں بیٹھنا ہے۔ ایدہ مطلب ہے کملی والے نالی ساڑی بہار ہے، اور انشاءاللہ جدو مصطفیٰ نے اعلان کیتا سی نا تے کلے مصطفیٰ سن، اج 2.25 ارب مسلمان نے، اور انشاءاللہ جویں اسلام تیزی نہ پھیر رہا نا، اگلے سال تک 2 ارب ہو جانے نے انشاءاللہ۔ ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ۔ اور جے فرانس والے کتیاں نے یہو جہا کام جاری رکھیا نا تے لوکاں نوں پتہ لگ جانا کہ امن والا دین کیڑا ہے، عزت والا دین کیڑا ہے۔ اسی عیسیٰ علیہ السلام دی بھی عزت کرنے ہیں، موسیٰ علیہ السلام دی بھی عزت کرنے ہیں۔ تے لوگ سمجھن دے نے بھی امن والے کیڑے لوگ نے، یہ تے ساڑھے نبی دی توہین کرن دے نا نا، تے جتھے مصطفیٰ دی توہین ہوئے اتھے امن نہیں رہندا، اونچی بولو اتھے امن ہونا دی زندگی چ بھی امن نہیں رہندا تے شہر چ بھی امن نہیں رہندا، کیونکہ امن اگر کائنات چ کسے نے لینا ہے تو مصطفیٰ دی عزت کرنی پڑے گی۔ اللہ نے اپنے نبی نو امن والا بنا کے بھیجے، رحمت عالم بنا کے بھیجے ہے۔ آیا سارے جہان دا چانے بن کے، ذرا جمعے چ اچھی سبحان اللہ کہو نا آج۔ ربیع الاول دا جمعہ ہے، حضور دے نوکر ہے، جدو شمع دا ذکر ہوئے پروانے چمک دینے کہ چپ ہوندے نے، تے جے حضور دے تسی شمع رسالت دے پروانے ہو تے ذرا مینوں جمعے چ چینجنگ نظر آوے جدو میں کملی والے دا نام لواں۔ اچھا بھی جدو پارٹی دا نام آوے لوکی چمک دے نا، تے اج ذرا پتہ ہاتھ کھڑا کرو مدینے والے دی پارٹی دے کیڑے نے، تے واسطے تہاڈی اپوزیشن والی بھی نہیں گئے، اپنی پارٹی لی تے لوکی جھوٹ بھی بولتے ہیں، لڈو پھوڑتے ہیں، تے اے تے ساری پارٹی مصطفیٰ دے نوکراں دی بیٹھی ہے، باہر بھی بیٹھے تے اندر بھی بیٹھے نے حضور دے نوکر۔ اور میں تانوں جنے بیٹھے ہیں نا میں بلانا ہے حضور دے نوکر، جدو میں کما تے حضور دے چان پھر بولن، آیا سارے جہان دا چانے بن کے،
تے جدی ویچ بائبل پیش گوئی ہوئی سی تے مکے چن چڑھے آؤ جگ لو ہو گئی تے سونا کفر دی رات مکان آیا راو پلے جاندے آرائیانو ایک رب دا رات کھان آیا اللہ دی قسم میں تے سونے دا شکریہ ادا کرنا ہے نفل پڑھیا کرو حضور تے درود پڑھیا کرو رات بھی دن بھی کیوں اللہ دی قسم جس سونا نبی نہ ہوندا تے اسی بھی اونا واقعو موتری پینا سی کنا واقعو اونا واقعو تے سانو نبی نے دودھ پہ آیا ہے اونا لی موتر کیوں جنہ دی مات ماری ہوئے نا اللہ انہوں نے فطرت والیاں چیزاں نہیں پہ ہوندا دودھ بھی فطرت تے دین بھی فطرت تے آج لکھ لو جڑا تسی پیشاب دیاں چھٹا تو بائی دے جے تے جے پینا پہ جاندہ تے گل کدھر نو جاندی ایک کملی والے دا شکریہ ادا کرو مصطفیٰ نے ایک رب دی پہچان کرا دیتی ہے 1,25,00,000 بہت نہیں انڈیا لوگ جس دی پوجا کر رہے تے صدقے جاواں محمد عربی تو جنہیں سانو ایک دی پہچان کرا دیتی ہے کیوں بھئی نبی پاک تے جڑا بندہ روز کوئی 100 مرتبہ درود پڑھے گا ذرا جمعے چاہت کھڑا کریں 100 مرتبہ 100 والے ایک اپنی بڑی لو بھی ہاتھ کھڑا کرو انہوں کہا پیزا تادلے ہونا ہے جے تو 100 بار درود پڑھیں گی چکو ہاں ذرا پتہ مکھن ہوٹل ہے چکا ذرا میرے چنو تاڑا تے ہوٹل ہی کردہ ہے مکھن ہوٹل تے مار ادھر ہی عمران ادھر چاننی مکھن ہوٹل آئی میرا مکھن بیٹھا ہی اینے بیٹھے جے میں تاڑے کل بار علیہ ذرا وعدہ کرو بھی 100 مرتبہ درود پڑھو گے انشاءاللہ بار بھی ماشاءاللہ ہاتھ کھڑے ہو گئے نے ادھر بھی اللہ سب دی حاضری قبول فرمایا ہم جد سارے میرے اجمل چنو سارے پڑھیا کرو حضور تے درود میں تاڑے کل وعدہ پتہ کیوں لے آئے جے 1000 بندے نے ہاتھ کھڑا کیتا نا تے میرے کاؤنٹ 1000 بندے دا 100 نہ ضرب دے دو جنی دفعہ نہ درود پڑھنا اونی دفعہ میں سواب ملنا تسی بھی آئی صاحب جیڑی مارکیٹ عزیز الرحمان صاحب ریاض صاحب اشفاق صاحب جایا کرو نا جیڑے بندے نو ملیا کرو انہوں کہ یار میں اٹھن لگا ہے چاہ تو میں پیاتی ہے ایک میری گل مان وہ کہے کی کہ یار 100 مرتبہ درود پڑھنا کرنا ہی وہ دیکھو وعدہ کرا لی قسم جنی دیر پڑھدا رہے گا تیرے کاؤنٹ 100 درود ثواب منتقل ہوندا رہے گا وعدے لے لیا کرو لوگاں کولو بیلیاں کولو بندہ مانی لیندہ بیلی دی آخر کملی والے دا شکریہ بھی تے ادا کرنا ہے نا تے اپنے اللہ نو کہو کہ اللہ اپنے نبی تے رحمت بھیج جنہیں سانو اینیاں تو جان چھڑا کے اللہ دی قسمیں ایک رب دی بات نہیں کیتی جاندی تے جے 1.25 کروڑ دے وس پہ جاندے پھر بننا کی سی ایک دے 5 دے ہم ڈیوٹی نہیں لوکی دیندے کیوں بھی اگے میں وینا ہونا سا گلی گلی لوگ دیگاں وانڈدے سی ہن مہنگائی اینی ہے لوکی آندے نے خالی نماز ہی پڑھی جاؤ ہن لوکی سچی گل میں ایک بندے نے پوچھا بھی تو نماز نہیں سب پڑھدا تے تو نماز پڑھن لگ پیا تے کہندا میں بھائی اس کر کے اگے میں دیکھ دو لا کے سوچ لینا بھی شاید اللہ انجی بخشے ہن مہنگائی بڑی ہن میں نمازاں شروع کر لیاں نے بھی چلو ادھر نہیں تے ادھر صحیح ہے تسی کنے بندے وعدہ کر دے ہو اللہ نو تاڑے نہ دیکھ دی لوڑ ہے نہ پھلیاں دی نہ پتاسیاں دی رب آندا صرف کلا بہ کے ایک نکڑ چ میرے یار تے درود پڑھی جا یہی سب کچھ ہے اللہ تے بخشن ہار انہوں تے کس چیز دی لوڑ ہی نہیں لوڑ تے گی مینو لوڑ ہے گی تینوں بے لوڑا کون ہے انہوں کوئی لوڑ نہیں وہ بے نیاز ہے
جڑے والے کملی والے محبوب ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، عرض کردہ پیا میں میرے نبی کریم دی آمد آمدے جلے دائیاں قریب بیٹھیاں نے۔ ربی دا مانا بہار ہندائے، اول دا مانا پہلی بہار ہے۔ میرا نبی آیا جگتے بہار لے کے آیا ہے، ادھر دائیاں قریب بیٹھیاں نے۔ عرب دے رواج دے مطابق دائیاں تو بچے لکائے نہیں جاندے، امیران دے بچے، غریبان دے بچے، وزیران دے بچے، مشیران دے بچے، گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے، اولا بھی ویکھے تو عرفہ بھی ویکھے، اجمی بھی ویکھے تو عربی بھی ویکھے، نہیں سارے ویکھے نے۔ دائیو دسو میرے بچڑے محمد جیسا بھی ویکھے آجے۔ ماں تو پہلے بچے نو دائی ویکھ دی، دائیاں نے کملی والے نو ویکھے ہے، تے دائیاں نے کہنا سی کدے ورگا ہے، سب تو پہلا دائی دس دی ہے بچہ کدے ورگا ہے۔ وہ واقف ہوندی ہے گھر تو، بھیناں تو، پھپھیاں تو، ماسیاں تو، تائیاں تو۔ ہسپتال والا سیاپا تے ہون تو رہا ہے نا، پہلے تے دائیاں والا ہی سی نا۔ ہاں جی، ہون تے ہسپتال لے جاؤ، بچہ نارمل بھی ہونا ہوئے نا، انہیں آکھنا پریشن ہی ہونا ہے۔ ہاں جی، ہون تے ہے سیاپا ہے نا، مال کماؤ بس، مال پیسہ سب کچھ بن گیا ہے۔ پہلیاں دائیاں کچھ بھی نہیں سی کو ملتا، میں خود ویکھیا ہے، خود ساڑی جڑی دائی سی نا، اللہ اس اما نصار نو جنت چالا مقام عطا فرمائے۔ تے او نا اسی چونکہ بڑے غریب ساں، والد صاحب میرے فوت ہو گئے، تے ساڑے خاندان چنے جدوں بھی آنا نا، تو ساڑی ماں دیئے تاڑے پہن پراواں چ ایک دن ایسا بھی آیا سی، انہوں کچھ بھی نہ دیتا، تے وہ کولوں مٹھیائی دے گئی ہے۔ این دیاں دائیاں لب دیاں نہیں جاگتے۔ تے میں کہ اماں کدی آج جو زندہ ہوندی تے میں انہوں سونے نہ ہی لاد دینا سی، پر قسمت دیاں گلاں نے نا، اللہ صدا دن تے کچھ نہیں نہ رکھ دا۔ میں آج دیاں نرساں پیرا میڈیکل سٹاف نو پیغام دین لیے گل کیتی ہے کہ دائیاں انج دیاں بنو، نرساں انج دیاں بنو کہ تسی مار بھی جاؤ تے لوگ تانو یاد رکھن کہ جناب وہ فلانی عورت بڑی ملنسار تے انسان دی ہمدرد اور رسیت۔ آج کتنی ہے نب جی ڈاکٹر نے جڑے جناب نارمل آپریشن نو بھی بڑا آپریشن کر دیں دیں، اور قیامت نو یہ جواب دینا پینا ہے۔ اگر عورت دا بڑا آپریشن ہو جائے تو دی زندگی برباد ہو جاندی، نہ وزن ٹھا سکتی ہے، نہ بیچاری کم کر سکتی ہے، وہ دی ادھی زندگی مک جاندی۔ مگر اسی لوگ اپنا کم چمکان، میری عادت ہے، میں جمعہ کوئی موضوع بھی ہوئے میں اپنے موضوع نال معاشرے نو ضرور ٹیچ کرنا ہے، جتھے گل جڑ جاوے میں بیان کر دینا ہونا۔ اے ہی جمعہ ہے کہ تانوں ہر جمعے چ معاشراتی چیزاں ملن۔ گل دائی تے آئی ہے نا، مولوی تے کلی ماں حلیمہ بیان کر کے تر پیندے نے اگے، تے میں دائیاں دے وچوں بھی معاشرہ کڈیا ہے تاکہ موجودہ دور دیاں دائیاں نو اونج دا پیغام ملے جویں پہلے دور دیاں دائیاں سی۔ اچھی کہو سبحان اللہ۔ اور آج تسی دیکھ لو دائیاں نرساں زیادتی کر دیاں نے لوگاں، اور پورے 9 مہینے ٹیسٹ کر کر کے پہلو کہندے رہن گے بالکل ٹھیک ہے، بالکل ٹھیک، آخر تے کہن گے 2-3 خون دیاں بوتلاں لے آؤ، بندے نو وقت پاؤن گے تے عورت دی زندگی برباد۔ دعا کرو اللہ میریاں بھیناں دیاں حفاظتاں فرمائے، اللہ میریاں بیٹیاں دیاں حفاظتاں فرمائے۔ میں تے سب لی دعا ہی کر سکدا ہے نا، تسی سارے بیٹھے دعا کریا کرو۔ عورت تے جدو یہ وقت آندا ہے نا، وہ زندگی موت دی کشمش، اللہ آندا عورت بچہ جنم دین دی مر جائے میں شہادت دی موت لکھ دینا۔ اتنا بڑا مشکل مرحلہ ہے، مگر اسی سوچ دے نہیں۔ جڑے والے کملی والے محبوب دی ولادت دا ویلا قریب آیا، سیدہ آمنہ کہندیاں نے جڑے دائیاں قریب بیٹھیاں نے، کملی والے محبوب دی آمد ہو گئی۔ دن سوار دا سی تے ویلا سرگی دا سی، بے نیاز دا قرآن اندہ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ الم یجدک یتیما فآوی۔ بے نیاز دا قرآن کہندا ہے اسا اپنے نبی نو در یتیم بنا کے بھیجے آئے۔ میرا نبی دنیا تے آیا در یتیم آیا، دائیاں ویکھیا کملی والے نو،
ہن چہرہ ویکھیا مصطفیٰ دا، مامنا کیا ہوئے گا نہیں دائیو دسو یہو جہا ویکھیا جے؟ ہن مصطفیٰ دا چہرہ سی، دائیاں دی فطرت ہے، ویکھ کے کہندیاں نے نانی ورگا ہے، کوئی کہندی دادی ورگا ہے، کوئی کہندی پھپھی ورگا ہے، کوئی آندے دے نیک نقش پیو ورگے، کوئی آندی ماں ورگے، کوئی آندے نانی ورگے، کوئی آندے دادی ورگے، کوئی آندہ پرا ورگے، کوئی آندی پہنا ورگے۔ بے نیاز نے فرمایا نہیں آمنا، اے دائیاں ویندیاں رہن، قیامت تک لگیاں رہن، نہیں کہن گیاں کیوں اے دے جیسا بنایا ہی نہیں جنہوں ویکھ کے کہن محمد فلانے ورگائے۔ اینو ویکھ کے اے نہیں کہہ سکدیاں کہ تیرا لال فلانے ورگائے، کیوں اے دے مثل میں پہلے بنائی کوئی نہیں کیا۔ بولو حضور دی مثل، میرے نبی دی مثل اللہ نے بنایا ہی کوئی، بے مثل تے بے مثال نبی۔ اور قرآن نے بھی نال کیا نا اپنے نبی دے چہرے بارے، حسن ہی بیان کر دیتا مصطفیٰ دا۔ جدو قرآن دی آیت نال فٹ ہو جائے تے پھر نبی دی مثل کی قرآن دی ایک سورت تے ایک آیت دی کوئی مثل آیت ہی نہیں لیا سکتا۔ قرآن بھی بے مثل تے صاحب قرآن بھی بے مثل۔ اللہ نے بڑا شان بخشیا، جڑے والے قرآن کے اندر اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ پاک دا قرآن، تھوڑی جی آواز وداؤ آئی صاحب، تھوڑی جی وداؤ، تھوڑی جی آواز۔ جڑے والے کملی والے محبوب نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، میرے مبرے صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والے ہو، میری یہ پہنے تم ہی دھیان نہ سن لاؤ، میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ۔ کملی والے دا چہرہ جڑے والے ماں آمنہ نے تکیا وے، سیدہ دیاں اکھاں چناراں جاری ہو گیاں، ہزاروں کے تاراں صبر سے نے، دائیاں دیاں آمنہ ماما پتر جمن تے پھول پھول پار دیاں نے، تیرے آنسو کسے غمی دا اظہار کر دے پینے۔ فرمایا نہیں دائیو تانو کی دساؤ، اگر جے بابے مرجن پہنا یتیم پال لیندیاں نے، اگر جے بابے مرجن پرا یتیم پال لیندے نے، مگر اے دے نال کے جمن والا ویر بھی کوئی نہیں تے پہل بھی کوئی نہیں۔ میں در یتیم جمے آویں تے کل پتر جوان ہوئے گا، اپنی ننی زبان چو کہے گا اماں جی میرا بابا کتھے آؤ، میں اپنے پتر نو کی جواب دیوانگی، وے میرا لاڈ محمد، وے میرا جان محمد، وے میرا مکھن محمد، وے میری ملائی محمد، وے میری شان محمد، وے میرا مان محمد، وے میری وید محمد، وے میرا شان محمد، وے میرا زندگی محمد، وے میری جان محمد، وے میری پہچان محمد، وے شالا جی میں جوانیاں مانے، وے میرے سونے چلنا نیت دیتے لوکاں دے باب، کئیاں دے جوان ہویاں بچے یتیم ہوندے نے، کئی بڑھاپے چے یتیم ہوندے نے، وے میرے سونیا چلنا علم یجد کا یتیمن فاواؤ، در یتیم نبی ماں دے پیٹ وچ یتیم ہو گیا، آدھی کاش جب عبداللہ ہونداؤ تے ویک دا پتر کڈا سونا جمعہ میں۔ اللہ دی قسمیں میرے نبی کریم نو ماننے والا اے سو نصیبہ نہ مل دینے۔ میرے پترو ماں پیانو جدو تھوڑی جی ہوش سمجھو تے سوخ دین لگ پیا کرو، جدو تیرے کول مال آن لگ پے تے ساریاں خوشیاں ماں پیان دیاں پوریاں کرن لگ پیا کر۔ مثال تینو تنہا پہلی آئیے تے نیت کر لا میں جوڑنی ہے، 4 5 6 تنہا میں جوڑ کے ابا جی عمرے کر آؤ، امنا ہی پتر تیرا بیاہ کرنا ہے، نہیں ابا جی تسی عمرہ کر کے آؤ، کیوں ماں پہ پتر تیاں جم دے سکھاں واسطے، قدماں پتر جمے کا جوان ہوئے سگ نصیبہ نہ مل دینے۔ واہ عبداللہ تے آمنہ زندہ ہوندیاں تے میرے نبی کنہ سوکھ دین دے، جڑا لوکاں دیاں گٹھلیاں توڑ پڑا دیندا ہے۔
میرے نبی کتنا سکھ دیندے اپنے ماں باپ نو، جنہیں لوکاں دے ماں پیاں نو اینا احترام دیتا ہوئے کہ ناصر مدنی ماں باپ دی شان بیان کرے تے لوگ ماں پیاں نو کمرے سونے بنا دیندے نے، لوگ ماں پیاں نو بسترے سونے وشا دیندے نے۔ کملی والے محبوب دی ماں ہے، در یتیم پیدا ہوئے نے۔ عرض کرنا چاہ رہا میں قسمت دے سودے نے، اے ماں باپ تے ماں پیاں اولاد دے سکھاں دے بکھے ہوندے نے، ماں پے تے پتراں نو پالن دے بکھے، ماں پے تے پتراں دیاں خوشیاں دے بکھے۔ میں ویکھے نے کئی ماں پے پتراں دے دن پائے ہوندے نے، ماں پے قبراں نو تر پیندے نے، پتر دی برات ہوندی ہے ایک دن پہلو قبراں نو تر پیندے۔ جیڑا مولوی جمعہ پڑھا رہا ہے وہ بھی اسی دکھ دا شکار ہے، 5 برات تے 3 پیرا، پر بابے نے ایک دیاں بھی خوشیاں نہیں دیکھیاں۔ میں اپنے بابے دی قبر تے جاؤں قدم اوے میرے پترو، بے اولاد جتنے بیٹھے نہ پریشان ہویا کر، تو آنا میں اولاد ہوں دی تے خوشیاں لیندہ ہوں۔ میرے بابے کل 5 پتر تے 3 تیاں، پر ایک دیاں بھی خوشیاں نہیں ویکھیاں۔ ایتھے چان منور صورتاں دے دے قبری پا، ایتھے رڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتا چا، ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا، سوگ نصیباں نہ مل دینے صدقے جاواں آمنا۔ ساری کائنات دا سردار جمع ہے پر سوگ ویکھنا نصیب نہیں ہویا۔ در یتیم نارل کے جمعہ ویر بھی کوئی نے، بہن بھی کوئی نے، میرے نبی کریم نو ماننے والا ہو۔ آج میں بے اولاداں نو ایک جملہ کہاں، نہ پریشان ہویا کر، میں ویکھے آئی اولاداں ہو جانا کمال نہیں۔ سوکھ اللہ نے لکھے نبی نوح علیہ السلام دا پتر ہے تے بابے اگے ویر گیا تے 12 پتر یعقوب نبی دے تے 10 پراواں نے بابے نو اینا دکھ دیتا کہ 40 سال بابا روندہ ہی رہا، 10 کو سکھ نہیں لبا۔ تے جے سکھ لبن تے آیا تے 40 سالہ بعد یوسف تخت تے بیٹھا ہے تے اپنے باپ نو بھی سلوٹ مار رہا ہے، پراواں نو سلوٹ مارتا پیا ہے، تے پرا سجدے پے نے تے باپ بھی سجدے پیا ہے تے ماں بھی سجدے پئی۔ یہ اللہ دیاں مرضیاں اے جتنی آنکھاں اشکبار نے، میرے نبی در یتیم بن کے آئے نے، یتیم مکہ بن کے آئے نے۔ میں اپنے بچیاں نو کہاں گا پترو تیرا نبی در یتیم آیا ہے تے چاچیاں نے مصطفیٰ نال پیار بڑا کیتا، پھپھیاں نے بڑا پیار کیتا۔ میرے بچوں اے ممبر 2 فٹ دا ہے، اینو فٹ کہندے نے، اینو فٹ کہندے نے۔ یتیم ہون تا پہلا اپنے بابے نہ پیار کریا جے، نہیں تے تانو یتیمی دساں کی ہوندی ہے۔ آپ دی پھپھی آتکا رضی اللہ جی سن لو تے آنر، آپ دی پھپھی سیدہ آتکا ہے تے کہندی ہے ختیجہ میرے پتیجے نو نوکری چاہی دی۔ مصطفیٰ در یتیم نے سیدہ ختیجہ دی ہے آتکا تو میری سہیلی ہے، لوکاں نو ایک اونٹ دینی ہے، تیرا پتیجا سنیا بڑا ایماندار، میں 2 اونٹ دیواں گی تے تاریخ میں جڑی جوڑنا چاہنا ہے یتیم دی زندگی کس طرح دی ہوندی ہے۔ جدوں نبی پاک قافلہ لے کے مکیوں نکل لگے، عرب دا رواج سی لوکی قافلے نو الوداع کرنا ہوندے سی، آپ دی پھپھی سیدہ آتکا نے جڑے والے مہاری پکڑی پتیجے یتیم محمد کریم دی تے بار فدیا کرن لگی تے آندی وے میرے ویر عبداللہ اٹھ قبر چویک آج تیرا یتیم لوکاں دی نوکری کرنے چل۔ میرے بچوں باپ نہ ہوئے نا تے پھر بڑیاں مشکلیں ہوندیاں۔ میرے بابے نو 23 سال ہوئے تے میرا مکان اجے تک مکمل نہیں، ابھی تک بھی مستری لگے رہندے نے۔ کیوں تسی کہو گے 23 سالاں چ مدنی مکان نہیں بنا سکیا، اے چہرے ویکھن نہیں سونے لگ دے نے، اندر دکھاں نال پرے ہوندے نے، اے ٹھڈ اندر دکھاں نال گلے ہوندے نے۔ تسی فیصلہ آبادی لکھ لاؤ 23 سالاں چ میرا مکان مکمل نہیں تے پھر گل اکو ہی ہے، جدوں باپ والے کم
پتراں نو کرنے پین تے عمر لگ جاندی ہے. ہم نے باپ کو کیا سمجھا ہے؟ ہم نے تو اسی لیے باپ کو سلوٹ نہیں نہ کیا. ہمیں کمانا نہیں پڑا. ہمیں پوچھو نا، ہمیں پوچھیں. یہ جتنے در یتیم، آج تو ابھی میں جملہ شروع کیا ہے کہ میرا نبی در یتیم پیدا ہے. اور لفظ سنیں جتنے بیٹھے ذرا غور نال، اللہ جاندا گل بڑی وڈی جے سمجھ آ جاوے. اے ممبر تو پڑھدا ہے. میں ورکشاپ گیا گجراںوالے، میں کہا بیٹا باس نو جی مدنی صاحب، میں کہا پتر ہاتھ کر. میں چومے سلوٹاں پئیاں وٹ پے کالے شاہ ہاتھ تے بڑ صاحب میں جڑے والے ہاتھ چومے. کہندا مدنی صاحب اسی گناہگار، تسی ایڈے مشہور مولوی تے میرا ہاتھ چومیا ہے. میں کہا بچیا تو گناہگار نہیں، تو جنتی تے تیری عمر تے پڑھن والی تو کام کرنا پیا ہے. پھر بچہ نہیں رویا، یتیمی رو پئی. آدھا مدنی صاحب ساڈا کام کرن والا قبراں چ جا ستا. ہاتھ جوڑ دوں میرے بچوں، جا کر جمعے کے بعد کہنا آئی لائک یو پاپا، آئی سلوٹ یو پاپا، آئی مس یو پاپا. وہ میرے بچے اتنا پیار کر رہے پاپا. وہ ناصر مدنی صاحب جمعہ پڑھانے آئے تھے، وہ بول رہے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ صاف نہیں ہوتے، جن کے پاپا نہیں ہوتے ان کو عید مرضی کی نہیں ملتی. لے کے دکھاؤ مرضی کی عید. میرے مصطفیٰ سیدہ ختیجہ دا مال بیچن گئے. مصطفیٰ در یتیم بن کے آئے، مگر وقت نے دسیا کہ اے در یتیم کائنات دے یتیماں دا سہارا بن گیا. اور میرے نبی نے کیوں کہا تھا آنا، بھائی صاحب یہ آج حدیث سن لیں، کیوں کہا تھا آنا وکافل الیتیم فی الجنہ؟ کیوں کہا تھا آنا وکافل الیتیم فی الجنہ؟ کیوں کہا؟ میرے نبی نے کہا سی جڑا یتیم دے سر تے ہاتھ رکھے تے جنت وچ میرا پڑوس اینجے جویں اے انگلی نال جڑی ہے شہادت والی دے تے اینا کو فاصلہ ہوئے گا. کیوں؟ مصطفیٰ نے خود یتیمی دیکھی سی. آج کتنے بیٹھے میرے جمعے چ کار یتیم پتیجیاں دے سر چٹے ہو گئے، رشتے باہروں لب دے نے. یتیم پتیجیاں دے سر چٹے ہو گئے، چاچے مامے رشتے باہروں لب دے. قسمیں ادھر بیوہ پین مر جاندی ہے جدھر پرا پین دیاں تیاں چھڑ کے رشتے باہروں لب دے نے. جس دل پرا دے بچے رشتے باہر کر دے ادھر ویرا دنیا دے اندر بیان سن لاؤ تیرے پرا دی پریزت پرجائیاں مر جاندیاں، زندہ لاش بن جاندیاں. آج کتنے بیٹھے نے پتیجی دا رنگ بھی سونا ہے، قد بھی سونا ہے، پڑی بھی چنگی ہے، پر چاچے نے رشتہ کیوں نہیں منگیا؟ اس کا جرم یہ ہے وہ یتیم ہے اور غریب ہے، اس کا مکان پرانے ڈیزائن کا ہے. ہم مصطفیٰ کو کاپی نہیں کرتے، ہم دولت کو کاپی کرتے ہیں. ہم نے دنیا کو ترجیح دی. کتنے جمعے میں لوگ بیٹھے ہیں جنہوں نے اپنی 5 کروڑ کی کوٹھی میں اپنی یتیم بھتیجی کو عزت دی ہو، اپنی 4 کروڑ کی کوٹھی میں اپنی یتیم بانجی کو عزت دی ہو. بلکہ ہم لے بھی آئیں تو اس کو کہتے ہیں اپنی قوت میں رہو. تو روڑیاں تے رولدی سائیں تینوں کوٹھیاں جو بہا لیا ہے تو گلا کرنی. وہ 5 بچوں کی ماں بھی بن جائے تو تمہارے روب میں رہتی ہے. اس کا جرم یہ ہے کہ وہ ایک غریب باپ کی بیٹی ہے، وہ یتیم ہے، صرف تمہارے دنیا میں ظلم دیکھنے کے لیے آئی. بھئی ہمارا تو کردار بہت مختلف ہے. ہم نے پیغمبر کی سیرت کو پڑھا ہی نہیں. اسی تو مصطفیٰ دی زندگی دے قریب تو نہیں گزرے، صرف نعرے مار کے گلا کر کے اسی جناب سڑکاں تے چلے جانے کہ مصطفیٰ زندہ باد، آمد مصطفیٰ مرحبا مرحبا. میں پوچھنا چاہتا ہوں اتنی آنکھوں میں آنسو ہیں، میں تمہیں سوچ دینے کے لیے آیا ہوں. تیرے نبی نے اگر در یتیم کا لقب پایا ہے تو مصطفیٰ نے قیامت تک دنیا کے جتنے یتیم ہیں ان کو سیو بھی کر دیا ہے. حضور نے فرمایا جس کو میرا پڑوس چاہیے وہ یتیم کے سر پہ ہاتھ رکھ دے. واہ کملی والے تیری عظمت تو قربان جو. مصطفیٰ نے اگر یتیمی دیکھی تو اس کائنات دے یتیمہ دا ساتھ بھی دے دیتا مصطفیٰ نے.
واہ ربا تیری کرم نوازے کیا باپ نو جگرے دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں مرلے نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے اوہ میرے پتر جے کوئی جمعہ پڑھنا ہے نے نال اپنے ابو دے تے سلام پھرن تو بعد جفا پا لیا جے اپنے بابے نو چمیا جے تاکہ انہوں پتہ لگے آج حضور دی زندگی دی جناب اثر میرے بچے تے بھی ہویا ہے میرے پتروں عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی اللہ دی قسمیں چلے آؤ آج کتنے لوگ بیٹھے نے جڑے کنا دا چسکا لے کے گفتگو سن دے نے عمل دے نیڑے نہیں گزر دے جتنیاں اکھاں چوں آنسو آئے منو امید ہے تسی یتیماں نو عزت دیا کرو گے ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ یتیم کو عزت دو آپ نے تو در یتیم نبی کا کلمہ پڑھا ہے آپ کے نبی نے یتیمی دیکھی ہے اور میرے نبی نے تو یتیموں کو کتنی عزت دی ایک دفعہ مسجد نبی دے کمرے چ یتیم بیٹھے بچے جڑے سی نا گم شدہ یہ وہ سارے بچے اتھے بیٹھے تے ایک دا باپ آیا تے سونے میرا بچہ ہے تھے تے آپ نے کول بٹھا کے نا کیا کہ اتھے جا کے نا کمی میرے بیٹا میری بات سنو کہنے لگا یا رسول اللہ کیوں آپ فرماتے ہیں کہ تے دوسرے یتیمہ دا دل نہ ٹوٹ جاوے کہ کاش ہمیں بھی کوئی بیٹا کہہ کر بلانے والا ہوتا میرے مصطفیٰ نے تو یتیموں کے احساس اتنے کیے ہیں کہ آپ نے فرمایا کہ اس کمرے چ جا کے نہ کمی کہ میرے بیٹا میری بات سن تاکہ تیرا بیٹا تے تیرے کو آ جائے گا مگر دوسرے یتیم تڑپ جان گے کہ کاش آج ہمیں بھی کوئی بیٹا کہہ کر بلانے والا ہو تم کتنے بیٹھے ہم نے کبھی یہ احساس نہیں کی صبح اتوار والے دن ناشتہ لے ہونا ہے جمعے والے دن چھٹی ہوندی ہے فیصلہ آباد تے جدو 50 دا 500 دا 600 دا حلوہ پوڑی لینا ہے سری پاوے لینا ہے تے کدی 500 دا نال ناشتہ اور لے کے تے نال دے گھر جڑی بیوہ عورت بوہا کھڑکا کے کہے اینا یتیماں نو ناشتہ کرا دے میں در یتیم نبی دا کلمہ پڑھیا ہے جی میں اپنے بچیاں نو ناشتہ کرایا میں اینا نو بھی اس طرح ہی کھاندہ ویکھنا چاہتا کدی اپنی زندگی چ اس طرح دا عمل لے کے آؤ نا اس طرح دا کردار لے کے آؤ اللہ دی قسم اٹھانا ہے کدی انج دے کام تو شروع کر لیں تیری آن والی اللہ ساری مصیبتاں ٹال دے گا مگر اسی انہاں چیزاں تے عمل نہیں کرتے اسی صرف مولویوں دے منہ سننا سکھیا ہے کہ نبی پاک یتیم مکہ پیدا ہے تو جمعے دے اندر تے مولویوں نے دسنا ہے چاہیے کہ جدو نبی یتیم مکہ پیدا آیا تے پھر اللہ نے یتیم نو شان اتنا دیتا کہ اس در یتیم نے کائنات دے یتیمہ تے اینا ہاتھ رکھیا کہ لوگ یتیم ہون تے بھی فخر کر لگ پے لوگ یتیم ہون تے بھی فخر کر لگ کہ اسی یتیم ضرور ہاں پر ساڑھے تے سر تے ہاتھ رکھیا جننے وال تھلے آون اللہ انہیں تیرے گناہ ہی معاف کر دیندہ ہے رستے چ کتے بھی بچہ یتیم ملے سر تے ہاتھ رکھیا کر جنہیں وال تھلے آن گے انہیں گناہ معاف ہو جائے حضور دا پڑوس مل جائے گا جھلے دائیاں کمری والے نو ویکھیا تے کہندیاں نے آمنا بچہ بڑا سونا ہے تے ویکھ کے کہندیاں نے مکھ چند بدر شاہ شاہنی متھے چمک دلاٹ نورانی اچھی کہو سبحان اللہ ہندیاں نے مکھ چند بدر شاہ شاہنی متھے چمک دلاٹ نورانی کالی سلفت آنکھ سلطانی مخمور رکھیاں ہن مدبریاں اس صورت نو ہمیں جہانا کھا مل کے اس صورت نو میں جان کہنا لفظ النبی اولا بالمؤمنین من انفسہم اپنی جان تو ود عزیز منت مصطفیٰ مننا ہے یہ فراز کے کتے کو کیا پتا ہے کتوں کا کام بھونکنا ہوتا ہے اور لکھ لے
کتا چاند کی طرف دیکھ کے بھونکے وہ بھونکتا رہے گا. چاند کل بھی چمکتا تھا، چاند آج بھی چمکتا ہے. اور یہ فرانس کے کتوں کو جمعے میں میرا پیغام ہے، تم نے محمد عربی کے غلاموں کی غیرت کو للکارا ہے، اب تباہی بربادی تمہارا مقدر ہے. کیوں؟ تم نے مصطفیٰ کی عزت اور نموس پہ حملہ کیا ہے. تو لکھ لاؤ، یہ محمد عربی کے غلام تمہارے ساتھ نہ محبت کر سکتے ہیں، نہ تمہاری چیزوں سے پیار کر سکتے ہیں. ہم دنیا میں ہر چیلنج کا مقابلہ کر سکتے ہیں، ہر دنیا کا ظلم برداشت کر سکتے ہیں، پر محمد عربی کی عزت کا سودا کر سکتے ہیں؟ ہاتھ کھڑے کر کے بولے حضور کی عزت کا سودا کر سکتے ہیں؟ اسی اس زندگی نو چلے پانا جڑی محبوب تو واری نہ جاوے. بس امام احمد ابن حنبل کہندے نے جس نبی دی امت اپنے نبی دی عزت نموس تے پارا نہ دے سکے انہوں جین دا بھی کوئی حق اثر نہیں. اسی تے مصطفیٰ دے واسطے تے جی رہے ہیں، ساڑھے نبی نے ساڑھے واسطے ساری زندگی جیا. ایک حدیث نہیں پیش کر دے مصطفیٰ نے اپنے واسطے کچھ منگیا ہوئے. آج صاحب جدوں بھی منگیا مصطفیٰ نے، میاں فیصل صاحب ثناء اللہ صاحب جدوں بھی منگیا مصطفیٰ نے امت واسطے ہی منگیا، اپنے لیے نبی نے منگیا ہی کچھ نہیں. تے جتنے بیٹھے ذرا لکھ لو، یہ مدینے کی ریاست جتنے دوست احباب آج لکھ لے میرے دوستوں میرے بزرگوں، عملی والے دی عزت و نموس تے اسی کوئی کمپرومائز نہیں کر سکتے. اسی تے جینا ہی ادو سکھیا ہے جدو مصطفیٰ دی عزت کرنی سکھی ہے. پہلے تے ساڑی زندگی ایویں ہی سی، مصطفیٰ دی عزت تے ساڑی عزت. پورے جمعے چو لفظ جان آئے تاکہ پوری دنیا دے لوگ اے نیٹ تے لائیو ویکھ رہے ہیں یوٹیوب تے، اور پوری دنیا دے لوگ سن لن کہ یہ فیصلہ آباد میں جنون بول رہا ہے. اور انشاءاللہ وقت آیا تے اسی انشاءاللہ حضور دے گستاخاں دی اٹ نال اٹ وجا دواں گے انشاءاللہ. ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ. یار اساں جی کے کی کرنا جے ساڑھے نبی دی عزت تے حملہ ہوئے تے اسی چپ کر رہی ہے، ساڑھے جین دا کی فائدہ؟ اسی مصطفیٰ دے غلام، ساڑھے جین دا کیا مقصد ہے، کیا فائدہ ہے جین دا؟ اسی تے مصطفیٰ دی زندگی، میرے نبی دی تے جناب جی زندگی ساڑھی بہار، ہماری تو بہار ہی مصطفیٰ سے ہے. ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ. ہم نے کیا کرنا ہے یہاں جی کر؟ ہماری زندگی اگر سکون والی ہے تو مصطفیٰ کے عزت و نموس پہ پارا دے کر سکون والی ہے. مل کے پیار جنیٹر ہے نا یہ سب جھڑے والے عرض کرنا چاہ رہے ہیں. حضرت امام علی مقام دے نانا پاک نو ماننے والا ہوں، میرے مدنی کریم آق میں جمعہ پڑھانا نہیں، قسمیں اجے میری داڑھ بھی گلی نہیں ہوندی تے کڑی گاندی ہے چھیتی کر لا، پر میں کہنا مولا میں کڑیاں تے رکا دیواں پر تیرے سورج نو کون روکے گا؟ اللہ میں تیرے نبی دی شان بیان کرنا نہیں، اجے تے میرے دل دیاں ریجاں پوریاں نہیں ہوندیاں، اجے تے میرے دل دے دکھڑے پورے نہیں ہوندے، تے جمعے دا ٹائم مکن والا ہو جاندا ہے. ذرا لفظ سنے اجے دھیان دینا. میں جتنے جناب اعلیٰ دوستاں نو جمعے پڑھانا ہے، میرا ایمان ہے جمعے دے اندر کسے بندے دی ایک اکھ چو نکلیا آنسو دا قطرہ اللہ دی قسمیں دوزخ دی اگ نو پسم کر دے گا، کیونکہ نکل دا اس دی یاد اندر ہے. اور روا بھی کوئی نہیں سکدا تے ہسا بھی کوئی نہیں سکدا. اللہ کہندا ہسان تے بھی قبضہ میرا ہے اور روان تے بھی قبضہ میرا ہے. سورت نجم اٹھا کے دیکھو آج کتنے بیٹھے ہیں، سنیے ذرا دھیان نال ویراؤ، میری یہ پہنے تم ہی دھیان نہ سن لاؤ، میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ. گلاں بڑیاں ایمان والیاں نے. احمد مجتبی محمد مصطفیٰ محبوب خدا نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مل کے پیار نہ پڑھو گے تے سرور آئے گا. اس صورت نو میں جان ذرا پیار نہ پتہ لگے اے جے ڈسپلن کہ باپ وضو بیٹھے جے تے ذکر مصطفیٰ دا کر دے پہ جے. اور لکھ لو ایتھے لگیاں کڑیاں نجات والیاں نے تے سڑک تے لگیاں حساب والیاں نے.
مسجد با وضو بیٹھے ہو، جمعہ پڑھ رہے ہو اور خطبہ جمعہ سن رہے ہو، اور میرا ایمان ہے اس خطبہ جمعہ دے اندر جو تسی سن رہے ایک بھی بندے دے دل تے گل لگ گئی تے زندگی دا بیڑا پار ہو جائے گا، کیونکہ مصطفیٰ دی سیرت بے مثل تے بے مثال، آپ دی عزت اور عظمت مشہور بے مثال ہے۔ جڑ والے عرض کرنا چاہ رہے امیر آؤ، بڑی محبت دے نال میں کہنا چاہنا سا کملی والے محبوب نو ماننے والوں، میرے کملی والے محبوب دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، حضرت امام علی مقام دے نہ جان دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، میری یہ بہنیں تم ہی دھیان نہ سن لاؤ، میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں، اج نبی کریم دی سیرت دا جمعہ پڑھنے واسطے آئے جے، ربیع الاول دا پاک مہینہ ہے، میرا نبی جگ تے بہار لے کے آیا ہو، میرا نبی دنیا دے تے بہار لے کے آیا ہے، نبیاں دا سردار ہے، جڑے دائیاں نے کملی والے نو تے کے آئے، مصطفیٰ دا چہرہ بھی بے مثل ہے، مصطفیٰ دا حسن بھی بے مثل ہے، مصطفیٰ دا جلوہ بھی بے مثل ہے، میرے نبی نو اللہ نے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ وحسنت جمیع خصالہ صلو علیہ۔ اللہ جاندہ میں کہنا ہونا پیار نہ سنیا جے تیان نل، میرے نبی کریم نو ماننے والوں، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، عرض کردہ اے واپ ڈالے نو بھی جمعہ دن بجلی کرنی آئی ہے، ساڑھے ملک چیک کام ٹائم تی ہندہ ہے، اچھی بولو، یا بجلی ٹائم تے جاندی یا بیل ٹائم تے تردہ ہے، بس اور کوئی کام ٹائم نہ نہیں۔ اللہ جننے بیٹھے نے خاتمہ بالخیر کرے، تے میرے ویرا میں تد نہیں اگے گل چلا رہا ہوں کہ بیبیاں نو واز نہیں جا رہی، میریاں بہناں بھی جمعہ پڑھنا ہی ہے، تسی تے اگے بیٹھے میری واز سن سکدے جے، تے مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں، جلے دائیاں کملی والے نو ویکھے آوے، تے ماں زاگ دے کاجل والے، عالم نشرہ دے سینے والے، حلیمہ دے راج دلارے، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں، میرے ماں زاگ دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والوں، آئی سب کنی کو دیر ہے کیت آپ دیکھو ذرا، میرے مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں، ہن گیس تے نہ پڑھنا جی، ہیٹر گیزر چنا جی، جڑا جنریٹر ہے پٹرول تے چلایا کرو، اگاں گیس آؤں، میں جدوں بھی جلسہ کر کے کار گیا نا تے کار گیس نہیں ہوندی تے اوون چی چاہ پکا کے اسی پیپو لینے ہاں، تے تسی بھی انتظام دوسرا رکھیا کرو، عرض کرنا چاہ رہا میں انتظام دوسرا رکھیا کرو، تے میرے نبی کریم نو مانے حکومت نو آپاں کچھ نہیں کہنا، کیونکہ نیکاں دی حکومت بس انہاں نو کچھ نہیں کہنا، انہاں نو کہو گے تسی غدار لکھے جاؤ گے، بس اے پاکستان دے وفاداراں دی حکومت ہے، پاکستان دے میرے کو نہیں کوئی چاہیے واپ انہوں دے کو لیے اور یاسر کو عرض کرنا چاہ رہے ہیں ویرا میری یہ پہنے تم ہی تیان نہ سن لاؤ، میرے ویرا تم ہی تیان نہ سن لاؤ، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو لفظ سنیا جے تیان نہ میں کہنا چھڑ دیتا ہے، کیونکہ جیڑا اس حکومت نو گل کرے وہ غدار بھی ہو جائے گا تے پاکستان دا بے ایمان بھی ہو جائے گا۔ اس واسطے آج تو بعد تسی حکومت نو گل کوئی نہیں کرنی، جے پاکستان چ رہنا جے تے اینو امیر المومنین کہی جاؤ بس، ہاں نہیں تے تانوں انہوں نے فیصلہ باد چو کڈ کے انڈیا سے بھیج دینا ہے۔ یار میرے کول نہیں ہو دے کول عرض کرنا چاہ رہے ہیں ویرا ذرا دھیان نہ سن، وہ ڈیش بورڈ دی کہنے جی جدو مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں میری او دے چ نہیں ہے گا، وہ کہاری ہے۔ عرض کرنا چاہ رہے ہیں مبر صادق نبی نو ماننے والوں میرے ماں زاگ دے کاجل میں کہ گا سی میرے کول بولن واسطے پر او رہ گیا ہے، جدو سرکار مدینہ نو ماننے والوں اج پتہ لگا ہتھیار ہو جڑا موقع تے ہو گیا تھا، سچی گل وہ گھر رہ گیا تو کی فائدہ ہے گا، میں تے وہ جڑا موقع تے ہوئے۔ عرض کردہ پیا ویرا دھیان نہ سن لو میرے مدنی کریم، وعدہ یاد رکھو گے حکومت نو کچھ نہیں کہنا، ہاں جی اللہ دی قسمیں میں 3-4 دن ہو گئے کچھ نہیں کہندا، وہ دی وجہ ہے ڈر ہوندا کہ سانو بھی غدار نہ کہہ دن، ہاں جی ڈر ہوندا ہے۔
اللہ جاندا گل بڑی وڈی ایمان تازہ ہوے اللہ راضی ہوے میری یہ بھੈਣੇ تم ہی سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ گلاں بڑیاں ایمان والیاں احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میری یہ بھੈਣੇ تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے نبی کریم نو دائیاں نے ویکھیا ہے آمنہ کہندیاں نے اے دے جیا ویکھیا ہے کہندی ہے بڑے پیار دے نال اس صورت نو میں جانا کھاں کے جانے سارے پڑھنا پیار نہ حضور دی محبت چاپا ہن بجلی نہیں ڈکنی اس صورت نو میں جانا کھاں وچ میرا ایک چن بھی بیٹھا انہیں فون کیتا اللہ اینو جزا دے وے اے دی من لوے چنگا گل ہے مینوں لگدا بھی حکومتی پارٹی تے تادی اگلے مننی ہے تے عرض کردا میرا چن نے جننے بیٹھے نے یاتیاں مانو میرے مدنی کریم آقا نو ماننے والو جلے سرکار نو ویکھیا دائیاں نے وداعین اللہ بیزنے ہی سراج منیرا میرا نبی چمکدا آیا آفتاب بن کے آیا مصطفیٰ نو جڑے دائیاں نے ویکھیا ہے عرض کردا پیا لفظ سنیا جے دھیان دے نال ماں آمنہ نے ویکھیا ہے ادھر جناب جی چاچے نو خبر پہنچی ہے تیرے گھر چ بھتیجا پیدا ہویا ہے صدقے جاواں میرے نبی کریم نو ماننے والو کملی والے دی ولادت دی خوشی تے چاچے نے لونڈی آزاد کر دیتی اس دور دے چاچے نے بھتیجے پیدا ہون دی انی خوشی کیتی کہ لونڈی آزاد کر دیتی تے ہون دے چاچے بھتیجیاں نو گالاں کٹ دین ہاں جی ہون دے چاچے ویکھ لو تے بھتیجے چاچیاں نو گالاں کٹ دین نہ وہ چاچے رہے نہ وہ بھتیجے رہے تے میرے نبی نے ساری زندگی چاچیاں نو پت بن کے وکھایا ہے تے آج ساڈا کردار دیکھ لو سیرت النبی کیا تانوں میں سناواں کہ مصطفیٰ نے اپنے چاچیاں دے ہر ویلے ایمان دی کوشش کیتی کہ میرے چاچیاں نو جنت لب جاوے تے اسی ہر ویلے اپنے چاچیاں نو رولدا ویکھ کے خوش ہونے تسی ویکھ لو بھتیجے دی جنج ہوندی ہے تے کدی کسی نے کہا میرا باپ نہیں ہے تے میں چاچے نو کار چ بہالاں کدی کسی نے نال دی کرسی تے کہا وے اے چاچا میرا چیف گیسٹ ہے کی وجہ چاچا چیف گیسٹ کیویں بنے چاچے کو دے گا نہیں تیلا تے بھتیجے دا تے رب ہے گا پیسہ پھر چپ کر کے گفتگو سنو لہدا جو چلو لگ لگو وہ عرض کرنا چاہ رہے ہیں پتر اینو لگا کر جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میری یہ بھੈਣੇ تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لا اینو باہر کھڑا جا کے اتنے جمعہ خراب کرو جدو سرکار یہ تو چھوٹا ہے گا تو وہ لے وہ سمجھدار جدو سرکار مدینہ نو ماننے وال چک کے لے جا پتر جدو سرکار مدینہ نو ماننے والو میرے محبر صادق نبی دا ایڈا جی جمعہ قیمتی تے جناب اس ساؤنڈ دی وجہ تو گفتگو ڈسٹرب ہوئی ہے قسم ایڈے تسلسل نہ جمعہ چل رہا سی انج لگدا سی جویں نال نال نقشہ بیان ہو رہا ہے کملی والے محبوب دی تعریف بیان کریے تے ٹھنڈ کیوں نہ پوے تے اللہ دی قسم حضور دی شان بیان کیتیا سینے ٹھنڈ پیندی ہے منہ وچ کھنڈ پیندی ہے مصطفیٰ دی نوکری کریے تے ٹھنڈ نہ پوے اللہ عمر چ برکت فرمایا ذرا لفظ سنیا جے دھیان نال میری یہ بھੈਣੇ تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ میرے نبی دا چاچا ہے آج کتنے بیٹھے ذرا دھیان نہ سنیا جے لونڈی آزاد کر دیتی ہے تم ہی بھتیجیاں دے خوش ہویا کر بھتیجے پڑھ لکھ جان تے سڑیا نہ کر چنگی نوکری تے لگ جان تے مریا نہ کر تے سونے مکان بناون تے سڑیا نہ کر ایتھے جڑے چاچے نو پوچھیے آ تیرے بھتیجے دی کوٹھی بڑی چنگی وہ سڑا جہا منہ لے کے بولدا ہے مینوں پتہ جویں بنائی ہے اللہ دی قسمیں انج ہو رہی ہے حالانکہ چاچے نو خوش ہونا چاہیے کہ میرے بھرا دیاں نشانیاں ہنسی خوشی زندگی گزارتیاں پہ اللہ جنہیں بیٹھے میرے یار نو جزا دوے تیرا فون کام آئی گیا چن اللہ میرے چند دی عمر چ برکت فرمایا تینوں یہ بڑا اجر ملنا ہے بڑی جزا ملنی ہے تو بے ٹائمی بتی منگائی ہے اللہ جنہیں بیٹھے نے دعا کرو اس بھرا نو جزا عطا فرمایا دیکھو نا کئیاں دا جمعے چ بھی فون چل جاندا ہے اللہ عمر چ برکت فرمایا ذرا میرے یار دی عمر چ اللہ برکت پائے تے جنہیں بتی چلائی اللہ انہوں بھی جزا دے وے عرض کرنا چاہ رہے ہیں جڑے کملی والے محبوب دا چہرہ دائیاں نے دیکھیا آمنہ
تیرے بچڑے نو ویکھ کے دائیاں تو بچے لکائے نہیں جاندے، تو گورے بھی ویکھے، تو کالے بھی ویکھے، تو عربی بھی ویکھے، تو اجمی بھی ویکھے، امیراں دے بچے، غریباں دے بچے، وزیراں دے بچے، مشیراں دے بچے، گورے بھی ویکھے، تو کالے بھی ویکھے، تو اولا بھی ویکھے، تو عرباں بھی ویکھے، اے دے جیسا تکیا جے تے پتہ کی آندیاں نے میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا پکڑا، ویکھاں تے کٹ جے دکڑا، دل راہ وے سکڑا، ٹھر جان اکھیاں میریاں جو سپنیاں نے گھیریاں، کوئی چہرے نو تلوار کہے، کوئی بدر دا چمکار کہے، کوئی بجلی دا لشکار کہے، میں چن کواں انصاف نہیں، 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 چندہ تے چہرہ صاف نہیں، چن آپ بھکھا دید داؤ پج لا کے آندا عید داؤ، اتے چانو پچھدا کون ہے، سورج دی نیویں تاؤں ہے، اتے یوسفاں دی واہ نہیں، کوئی اچھی لیندا سا نہیں، ایک وار جس نے تکیا، ایک وار جس نے تکیا، ایک وار جس نے تکیا مڑ کے نہ اٹھ سکیا، جا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو۔ مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، رب نے محمد بنا کے قلم توڑ دیتا۔ اللہ عمر میں برکت فرمائے، ذرا جملہ سننے والا ہے، میں صدقے بن جاؤں، کملی والے دی نوکری کراتے چاسا وے، جڑے کملی والے نو اسا ویکھیا نہیں، میں صدقے سونیا نبی آؤ اسا ویکھیا نہیں، تے جانوارن نو پھر دینے جنہ ویکھیا ہوئے گا۔ اسا مصطفیٰ نو ویکھیا بھی نہیں، ہاں وہ بھی پڑھ دینے آئی صاحب، اسا ویکھیا ہی نہیں، اللہ خواب چ وکھا دے۔ جڑے والے مصطفیٰ نو ویکھیا دائیاں ہن کملی والے دا چہرہ سی، تے جڑے والے کرکار نو ویکھیا نا اللہ جاندا وے کوئی مثل نہ ڈولن دی، چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی۔ کتنا مصطفیٰ دا چہرہ عظیم سی، حسن کتنا عظیم سی، مصطفیٰ دا قول تے فعل کتنا عظیم۔ آج جمعے میں وعدہ کرو نہ مصطفیٰ کی ذات جیسا کوئی ہے، نہ مصطفیٰ کی بات جیسا کوئی ہے۔ عرش تے اللہ دا شریک کوئی نہیں، فرش تے میرے مصطفیٰ دا شریک کوئی نہیں ہے۔ اپنی زندگی دے لفظ دو کٹھے کر لو، حضور دی مثل کائنات اللہ نے بنایا ہی نہیں، اس دی سیرت دے مثال کوئی نہیں بن سکتا۔ کیوں؟ اللہ نے کیا میرا نبی ستا بھی ہوئے میں دین بنا دینا ہے، میرا نبی جاگدا ہوئے میں دین بنا دینا، میرا نبی چلدا ہوئے میں دین بنا دینا۔ جڑے والے کملی والے محبوب دا چاچا ہے، لونڈی آزاد کر دیتی تے دادا کعبے دا طواف پیا کردا ہے، تے خبر والا گیا ہوئے گا تاڑے گھر چ پوتا پیدا ہویا ہے، تے ناصر مدنی اپنے انداز چ کہندا ہوندا ہے، اتوں آواز آئی ہوئے گی عبد المطلب ذرا چھیتی آویں، تیرے گھر چ کعبے دا امام آ گیا ہے۔ دادے نو کی پتا سی چابی میرے کولے، اس گھر نو آباد کرنے والا بھی آ گیا ہے۔ دادے نو تو خواب و خیال بھی نہیں ہونا۔ قرآن کہندا اِنَّا وَلَا بَيْتٍ وَزِيَا لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ۔ بے نیاز دا قرآن کہندا پیا وے، عرض کرنا چاہ رہا مسلمانوں، میرے مدنی کریم آقا نو ماننے والو، دادا گھر دے اندر آ رہا وے، کملی والے محبوب نو ماننے والو، ادھر دادا گھر دے اندر آ رہا وے، جدوں مبر صادق نبی دی ولادت دا دینے، مازاق دے کاجل والے نبی کریم نو ماننے والو، میرے محبوب خدا نو ماننے والو، دادا گھر دے اندر آ رہا ہے، وداعیاً الاللہ بیزنہی وسراج منیرا، میرا نبی چمکدا ہویا آفتاب بن کے آیا ہے، میرا نبی چمکدا ہویا آفتاب بن کے آیا ہے۔ مبر صادق نبی نو ماننے والو، جلے دادا کعبے دا طواف پیا کر رہے، اللہ سب نو کعبے دا طواف نصیب فرما۔ ویکھیا نا گھر آن کے تے آندے آمنا مینوں پتر وکھا، نو بڑی چنگی سی،
ਹੁੰਦੀਆਂ ਨਵਾਂ ਤੇ ਸਹੁਰਿਆਂ ਕੋਲੋਂ ਮਾਂ ਫਰਿੱਜਾਂ ਲਕਾਉਂਦੀਆਂ ਹੱਥ ਨਾ ਲਾਈਏ ਸ਼ਾਟ ਹੀ ਨਹੀਂ ਭੈਣੇ ਸੱਸ ਤੋਂ ਨਾ ਲਕਾ ਉਹਨਾਂ ਤੈਨੂੰ ਸ਼ਰੀਕ ਬਣਾ ਕੇ ਨਹੀਂ ਲਿਆਂਦਾ ਉਹਨਾਂ ਤੈਨੂੰ ਧੀ ਬਣਾ ਕੇ ਲਿਆਂਦਾ ਹੈ ਨਾ ਸੱਸ ਤੋਂ ਲਕਾ ਨਾ ਸਹੁਰੇ ਤੋਂ ਲਕਾ ਅੱਜ ਕਿਸੇ को ਲਕਾਏਂਗੀ ਕੱਲ ਤੇਰੀਆਂ ਨਵਾਂ ਤੇਰੇ ਤੋਂ ਲਕਾਉਣਗੀ ਮੇਰਾ ਮੁਆਸ਼ਰਾ ਜਨਾਬ ਜੀ सीधा हो जाए तो गल बन जाए ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਇਆ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਏ ਆਮਨਾ ਮੈਨੂੰ ਨੱਲਾ ਜਿਹਾ ਲਾਲ ਵਿਖਾ ਨੌ ਬੜੀ ਚੰਗੀ ਸੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਰਤਾ ਲਓ ਅੱਬਾ ਜੀ ਆਪਣੀ ਮਾਨਤ ਵੇਖੋ ਇਹ ਤੁਹਾਡਾ ਪੋਤਾ ਹੈ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਦਾਦਾ ਕਹਿੰਦਾ ਆਮਨਾ ਬੱਚਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ ਇਹਦਾ ਨਾਮ ਕੀ ਰੱਖੀਏ ਆਂਦੀ ਅੱਬਾ ਜੀ ਮੈਂ ਕੀ ਰੱਖਣਾ ਹੈ ਇਹਦਾ ਮਤਲਬ ਨੌ ਨੂੰ ਪੁੱਛ ਲੈਣਾ ਕੋ ਮੇਣਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੀ ਨਾਨਕੇ ਨਾਮ ਰੱਖ ਲੈਣ ਤੇ ਕੋਈ ਮੇਣਾ ਇੱਥੇ ਨਾਨਕੇ ਨਾਮ ਰੱਖਣਾ ਤੇ ਮਾਂ ਲੱਗ ਪੈਂਦੀ ਵੇ ਮਰ ਜਾਏ ਵੇ ਰਨ ਮਰੀਦ ਹੋ ਗਿਆ ਸਹੁਰਿਆਂ ਥੱਲੇ ਲੱਗ ਗਿਆ ਤੈਨੂੰ ਵੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਸ ਲਈ ਜੰਮਿਆ ਸੀ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਦੱਸੋ ਹੋ ਰਿਹਾ ਕਿ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ ਉਹ ਨਾਨੀ ਨਾਮ ਰੱਖ ਲੈ ਸੁन्नत है नाना नाम रखे सुन्नत है बल्कि मैं इत्थों तक हदीस बयान करना नबी पाक ने हसन हुसैन का पहला नाम कट के अली नूं कहा ये नाम नहीं रखना मैं ऐ रखना है अली शेरे खुदा ने क्या सोने ताड़ी जिवें मर्जी इहदा मतलब है नानके नाम कट के भी रखन ते तुसी बोल नहीं सकते इत्थे नानकिआं नूं ना कट देणगे सच्ची गल कर रहे मेरे को सीधियां गल्लां हुंदियां ने मैं लोगों को समझाना कि बच जाओ हजूर नूं मन्नो करदार नाल हजूर नूं मन्नो सीरत नाल हजूर दी कली सूरत ना मन्नो मुस्तफा दी सीरत भी मन्नो सूरत ते सारा जहान मनदा सीरत भी मन्नो मुस्तफा किन्ने बंदे वादा कर दे कि नानके नाम रखन ते असीं लड़ांगे नहीं चुको हजरात एक अपनी बुढ़ी वालों भी चुको माशाअल्लाह गल ते बन गई मैं वादे वो लेना जिहदे च मुआशरे च इनकलाब आए जिहदे च लोकां दे अंदर घरां च इस्लामी इनकलाब आए नानकिआं ने किहड़ी कमाई खानी है हाजी साहब नानके जदों बंदा जांदा है कोई ना कोई शै लिआउंदा है नानी कोई ना कोई शै देंदी कसमें कुछ भी ना नानकिआं को लभे जिहड़ा उन्हें चार पाया हुंदा ना मुंडे वो चार वाला मरतबा नहीं चुक लेने नानी तू होर पा लवी आ मेरे यार दा मुंडा है फैसल दा उस्मान वो अपनी नानी नूं आंदा नानी तू हुण नहीं बनवा ली पैसे कित्थे रखे है नानी नूं पुछण दिया सी भी तू तो नहीं बनवा ली ते पैसे कित्थे किन्ने बच्चे वादा कर दे नानी नाना फौत भी हो जाए तो असीं उन्हां दी कबर ते जरूर जावा करांगे इंशाअल्लाह चलियो नानी नानी नाल प्यार करया कर उन्हां ते अपनी जिंदगी तुहाडे नाम ला दित्ती हुंदी उन्हां नूं तुहाडे नाल की लालच है तनख्वाह दादी दादे ने खानी है ते पैसे ठगियां सारियां नानी नाने जदों मर्जी नानी नूं ठग लो नानी नूं ठग लो वो बेचारे पैसे कढ़ के देंदे अच्छा मैं नानी नाने च इन्ना प्यार वेख्या मैं भी नानी कोल बहुता पढ़िया पैसे भी मैं नानी कोल जोड़दा हुंदा सा नानी नाना जिहड़ा है ना वो अपने जम्मिया तो वध दोतरियां नाल प्यार करदा है ते दोतरे फिर रामखोर सच्ची गल कर ओए जदों उमरा करावे दादी नूं ते नाल नानी नूं भी कराया कर जदों उमरा करावे दादे नूं ते नाल नानी नूं भी कराया कर उन्हें तो दुआवां मंग मंग के तेनू लिया मैं कसमें वेख्या दादा घट दुआवां मंगदा नाना नानी बहुतियां दुआवां मंगदियां मैनू एक बंदा आंदा भी ये दादी प्यार को घट कर दी मैं कहा जिस चीज़ को बंदा बहुता रवे ना प्यार घट जाता है नानी को कदी कदी जाईदा है तो दादी दादे को तो बंदा हर वेले वेंदा रहिंदा बोलो जिहड़ी चीज़ कदी कदी मिले प्यार उहदे नाल बहुता हुंदा किन्ने बंदे वादा करदे असीं नानकिआं नाल प्यार करांगे ये जुमे दे विच गल्लां दे वादे भी लई जावां ना कि खाली मैं जुमा ही पढ़ावां तो तुसीं सुभान अल्लाह कह के चले जाओ ये जुमा नहीं जुमा ये आ कि जो मैं बुराइयां लोकां नूं दस्सां उहदे ते तुसीं अमल करो कि यह काम नहीं करना तो मुस्तफा दी इंशाअल्लाह शफात मिल जाएगी दादा कहना दा नाम की रखिए ते माँ बड़ी सियाणी है अल्लाह जानदा मौका टैम जो न जाने ओ खतीब कादा है जेड़ा मरज न दसे ओ तबीब कादा है जेड़ा दिलां च न वसे ओ हबीब कादा है अल्लाह जानदा मुहम्मदुर रसूलुल्लाह मा कान
محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین علم یجدک یتیما فآوا اللہ عمر چے برکت فرمائے تاڑی مانا تے یتیم خانے تے لا دینا لفظ سنیا جے او میرے سونے چنو گل بڑی وڈی جے سمجھے آجے آندھی ابا جی ایسے کعبے دے تسی متولی جے اے دے وچوں آواز ہوندی سی ستیا ہویا خواب دے اندر مائیا منانو بتایا گیا سی تیرے بچے جیسا کروڑی نہ لکھی جس سبحان اللہ کبھو میں پورا شعر سنانا ہے انشاءاللہ میرے بچہ فیضان کہندا سی ذرا اے بھی پڑھ دیا جے شعر تیرے بچے جیسا کروڑی نہ لکھی تیرے بچے جیسا کروڑی نہ لکھی تیرے بچے جیسا کروڑی نہ لکھی تیرے بچے جیسا کروڑا نہ لکھی تیرے بچے جیسا اربا نہ لکھی تیرے بچے جیسا خربا نہ لکھی تیرے بچے جیسا کروڑی نہ لکھی تیرے بچے جیسا اربا نہ لکھی تیرے بچے جیسا خربا نہ لکھی تیرے بچے جیسا نیلم نہ لکھی تیرے بچے جیسا پدما نہ لکھی تیرے بچے جیسا سیخم نہ لکھی تو اس بچے دا نام محمد ہی رکھی چنانچہ جدو سونا دنیا تے آیا سونے نے نام محمد ہی پایا صلی اللہ دادا کہندہ ہے ایڈا نوکھا نا بھائی صاحب انہوں کون جانو یہ تذکرے کون کرو بے نیاز نے فرمایا اے دی فکر نہ کر اے تے میں نو پتا ہے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ بے نیاز نے فرمایا اے دی فکر نہ کر اینو کون جانے گا یہ تے مینوں پتہ ہے اینو کون کون جانے گا کیویں کیویں جانے گا کتھے کتھے جانے گا خادم چوک جانے گا اینو کون کون جانو اللہ کہندے تے مینوں پتہ ہے اینو کتھے کتھے جانے گا کیویں کیویں جانے گا کون کون جانے گا اے دے فکر نہ کر مولا تیری عظمت تو قربان جاواں تیری نبی نو کون اللہ نے کہا عبد المطلب جیڑا اینو نہیں جانے گا میں انہوں نہیں جانا گا مصطفیٰ نو جانے ہی رب مالدہ ہے جے نبی پاک نو تسی نہیں نہ پہچان سکے تے اللہ ملنا اونچی بولو اللہ ملنا پہلو نبی دی تابعہ داری کرو مثال چیز ونڈنی ہے تے ویکھنا مصطفیٰ نے ونڈی مثال دن ویکھنا ہے ایس دن نبی پاک نے ونڈی مور لوانی اللہ کہندا جیڑا بھی کام کرے مور مدینے والی دی لوالی میں کمی نہیں ویکھاں گا مور ویکھ کے قبول کر لواں گا حضور دی سنت دی مور لواؤ بولو کی دی سنت دی حضور دی مور لواؤ میرے نبی دی مور لگنی ہے تے جنہیں بزرگ کرسیاں تے بیٹھے اللہ نے صحت والی زندگی عطا فرمائے میرے نبی دی مور لگنی ہے تے بزرگوں جنت لبنی جس عمل تے میرے بھائیوں اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اور ہماری زندگی میں سارے کام حضور کی زندگی کے طریقے آ جائیں تو اسی میں ہماری کامیابی ہے مصطفیٰ دے طریقے آ جائیں ساری زندگی تے اسی کامیاب ہو جائیں دادا کہنا یہ نا بڑا نوکھا ہے پہلے کسی رکھیا ہی نہیں تے پہلے کسی نے کدی کیا ہی نہیں تینوں کون جانوں یہ فرانس کے لوگوں کو کیا پتہ ہے مشرق چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام شمال چ میرے محمد دا نام جنوب چ میرے محمد دا نام لیندے چ میرے محمد دا نام چڑھدے چ میرے محمد دا نام دکھن چ میرے محمد دا نام غرب چ میرے محمد دا نام ظاہر چ میرے محمد دا نام باطن چ میرے محمد دا نام لاؤ چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام عرش تے میرے محمد
محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، فرش تے میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، تاباں چ میرے محمد دا نام، تورات چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موتا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، لڑکپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، خوشیاں چ میرے محمد دا نام، غمیاں چ میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، شراب چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، تشہد چ میرے محمد دا نام، اذانہ چ میرے محمد دا نام، تکبیراں چ میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، منکر چ میرے محمد دا نام، نکیر چ میرے محمد دا نام، سوال چ میرے محمد دا نام، جواب چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، دنائی چ میرے محمد دا نام، بڑائی چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، لیاقت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، امانت چ میرے محمد دا نام، صادق چ میرے محمد دا نام، امین چ میرے محمد دا نام، صداقت چ میرے محمد دا نام، لطافت چ میرے محمد دا نام، خلق چ میرے محمد دا نام، خلاق چ میرے محمد دا نام، شرافت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، عاجت چ میرے محمد دا نام، جرت چ میرے محمد دا نام، جہاد چ میرے محمد دا نام، غزوہ چ میرے محمد دا نام، بہادری چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، حسینہ چ میرے محمد دا نام، جمیلہ چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، صورت چ میرے محمد دا نام، سیرت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، شریعت چ میرے محمد دا نام، فتوے چ میرے محمد دا نام، تصریفاں چ میرے محمد دا نام، تقریراں چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، گریاں چ میرے محمد دا نام، تفسیراں چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکاں چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ڈویژن چ میرے محمد دا نام، ضلعاں چ میرے محمد دا نام، ٹاؤناں چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتاں چ میرے محمد دا نام، شہراں چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، مکے چ میرے محمد دا نام، مدینے چ میرے محمد دا نام، اقصی چ میرے محمد دا نام، معراج چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، رسولاں چ میرے محمد دا نام، فلک تے میرے محمد دا نام، فرشتیاں چ میرے محمد دا نام، حشر چ میرے محمد دا نام، مدینے چ میرے محمد دا نام۔ میں مکدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتھے میرے محمد دا نام نہیں۔ سب کہہ دو صلی اللہ۔ ذرا پورے جمعے کی آواز فرانس تک آواز جائے، تم اپنے ملک میں اسلام کی توہین کرتے ہو، یہ سن لو، محمد عربی کے غلاموں کا پیغام ہے، تمہیں ہاتھ کھڑے کر کے کہنا ہے، ماں کے دودھ کی طاقت سے کہنا ہے، میں لکھ کے دے سکتا ہوں، آپ کی آواز اللہ کے دربار میں یہ لکھی جائے گی کہ میرے یار کی عزت کے لیے بولے، اور لکھ لو او تھا نہیں جتے میرے محمد دا، اسی اس تھان ہی نہیں مان دے، جتوں سیدھا خدا دی خدائی رہے گی اتوں سیدھا مصطفیٰ دی مصطفیٰ رہے گی۔ اونچی کہہ دو انشاءاللہ۔ ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا، ذرا لفظ چند مدینہ سب نے کہنا ہے، ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا،
ریاض بٹ حاجی صاحب اچھی پڑھنا ہی ساری دنیا ویکھدی پئیے چن شہر مدینے حیدر عمران حاجی ادھر ادھر میں پڑھانا مل کے ساری دنیا ویکھدی پئیے چن شہر مدینے فیصل اچھی سب دی آواز بٹ صاحب ذرا آواز آوے نا بٹاں گھر ڈشاں بھی بڑیاں ہوندیاں نے تے آواز ذرا نکلے میرا چن ساری دنیا ویکھدی پئیے چن شہر اجمل امجد سارے پڑھنا ساری دنیا ویکھدی پئیے چن شہر مدینے یا سانو دوزخ ساڑ نہیں سکدی بار والے ذرا ہاتھ کھڑے کر کے سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا جنہ پڑھیا اچھی کہہ دو اسا کلمہ نبی دا نہیں باز نہیں مطلب دی ٹھنڈ پا دو اسا کلمہ نبی دا جائے فراز دیا کتیا میں کرون لانت کھٹ لیو لانت بندہ لگا لگا جاندہ کھٹ لیندہ ہے عزت ساری زندگی لگ دیئے اب ایک حضور دے نوکر تیرے تے لانتا پا رہی تیری قسمت چل لانتی چانوال تھکے آئی تیرے تے ڈگائی اب ایک اس چاندے ذکر جمعے چورے ساری دنیا ویکھ دی پئیے چاند شہر مدینے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا او دے جانا کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دیے اسا مرشد چن کے پھڑیا انج دے چان نون مولوی بڈھا نہیں ہوئے گا دے مل کے ساری دنیا ویکھ دی پئیے چن شہر اللہ دی قسمیں میں جمعہ مکان لگا جے پتہ کیوں تاڑی آواز نال مینوں سرور اینا آ رہا ہے کیونکہ کلمہ میں بھی پڑھیا ہے نا میں پڑھا تانوں سرور آندا ہے اکرا مینوں چس آوے حضور دی نوکرے اور میں جنیاں تقریراں آگے جا کے کراں میں کہاں کہ مکی مسجد والے ہو آئی مس یو میں آپ کو مس کر رہا ہوں کیونکہ آپ کی آواز میرے دل میں رس کر گئی مل کے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا او دے جانا کوئی دردیے او دے جانا کوئی دردیے ساری دنیا مرشد پھڑ دیے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر پئیاں مکے وچ دوہائیاں نے پئیاں مکے وچ دوہائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے پر اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پھڑیا اچھی کہو سبحان اللہ ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے خادم چوک تک دنیا ویکھ دی پئیے چن شہر یا مکی مسجد ویکھ دی پئیے چن شہر نہیں اچھی پڑھنا ہے سارا فیصل آباد ویکھ دا پیائے چن شہر یا جڑا ان میں شعر پڑھنا ہے نا تے زندگی چاہدو اچھی سبحان اللہ نا تسی کئی ہوئے تاکہ میں نو پتہ لگے اس نام نا میں کرون جڑا فرانس دا کتا ہے انہوں پتہ لگے محمد عربی دے غلام اس نام دی کنی چاہت رکھ دینے لفظ سنن موسیٰ رسالت دے پارے دارو تسا اچھی سبحان اللہ کہنی جدوں آخر تو نام سننا ہے میں نو پتہ تسا کہنا ہی کہنا ہے بڑے پیار نال میں نو اپنے پر آئے بھول گئے نے میں نو اپنے پر آئے بھول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں دید تیری نو رول شہزاد لکھاں دید تیری نو رول افتخار لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں جنید اونچی لکھاں دید تیری نو رول گئے نے جد بوئے جنتا مالے کھل گئے نے بوئے جنتا مالے کھل گئے نے جد نام محمد پڑھیا ٹھنڈ پاتی قسمیں آئی صاحب مکی مسجد والے سلوٹ یو اور تاڑے ورگے چاند میں پورے پاکستان چ پھرنا ہے اینے جذبے والے چاند فیصلہ آباد والا میں مولوی لاہور دا ہے پر پورے ملک چ مینوں لوگ آندے نے مولوی فیصلہ آباد دا ہے
फैसलाबाद लोगों ने पहचान मेरी बनाती। तो मैं फैसलाबाद क्यों आना है, हाजी साहब ने पूछ लो। जो जुमा इन्हें मंगया सी, मैं उन्होंने कहा सी हाजी साहब रियाज पढ़ते तुसी मेरे यार पुराने जे। अब मानुल्ला भी हुंदा सी, अल्लाह उमर च बरकत फरम, नहीं हुण भी है। हाँ सारे पढ़ो मिल के ठंड पा दो जुमे च शहजाद मुनीराबादी उच्ची बोलना जरा। मैं जरा अच्छा भी अंग्रेज़ों तक तुहाडी आवाज़ कौन पहुँचा सकता है? हाथ खड़े करके कलो कौन पहुँचा? तुसी चाहते हो हजूर दी खत्मे नबूवत दा डंका वजे ते इत्थों दी आवाज़ फजावां च पहुँचे फ्रांस तक, ते साडा भी हजूर दे नौकरां च नाम लिखिया जाए। ते पढ़ो मैनू अपने भराहे भुल गए ने, लखां दीद तेरी नो रुल गए ने, बुए जन्नतां वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया सारी दुनिया वेखदी पईए, चन शहर मदी मिल ठंड पाती मेरा चन, सारी दुनिया वेखदी पईए, चन शहर मदी। लफज बड़ा कीमती है, मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, मैं कलमे दा विरद पकाया है, मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, सब गैरां दा रंग मटाया है, सब गैरां दा रंग मटाया है, इको रंग मुहम्मदी चढ़िया सारी दुनिया वेखदी पईए, चन शहर। मैं सदके जावा मस्जिद का मुराब किड्डा सोना, मक्की मस्जिद वाले आई सलूट यू, एडा सोना मुराब बनाया जे। अल्लाह दी कसमें तुसी भी बंदे बड़े टौरी जे। मस्जिद मक्की है, खतीब मदनी है। हाय हाय मैं सदके वंजा वो सोनियो हजूर नू जदों दाइयां वेख्या, मां ने वेख्या, नाम रखिया ते दादा दा आमना ये जड़ा तू नाम दसिया है ना, ये काबल सिर्फ तेरा पुत्र ही हो सकता ही है। एक मैं ही नहीं उन पर कुर्बान है, वो ज़हरा का बाबा है, हसनैन है, वो ज़हरा का बाबा है, गेट वाला ऊंची वो ज़हरा का बाबा है। मेरा अमजद अजमल तू एक और मैनू कापी फड़ा दिया कर मेरा चन, मेरी मन मेरा सदके वंजा, ये मेरा 20 साल दा पुराना यार अमजद अजमल, ते सब ने पढ़ना है जरूर आ जाए। वो ज़हरा का बाबा है, हसनैन आखिरी बात है, मैं फ्रांस के कुत्ते नू कवांगा नासर मदनी 30 अक्तूबर का जुमा पढ़ा रहा ते गाजी इल्मुद्दीन राजपाल खतरी बेईमान नू मारिया। 21 अक्तूबर नू फांसी दा आर्डर होया। 4 दिसंबर 1908 पैदा होने वाला गाजी इल्मुद्दीन 1929 विच राजपाल खतरी बेईमान नू मार के अंग्रेज अदालत च पीरा पेश होया। 21 अक्तूबर फांसी दा हुक्म होने वाली तारीख। जज आंदा इल्मुद्दीन अपनी सफाई विच कुछ कह ले। आंदा जज साहब मैं राजपाल खतरी बेईमान नू दिन दे उजाले विच मारिया, अंधेरे च नहीं, किते शक दा मैनू फायदा ना लभ जावे, जज मैनू परी ना कर देवे। मैं दिन दे उजाले च राजपाल खतरी नू मुसलमानां दे नबी दी तौहीन करन दे जुर्म विच दिन दे उजाले विच ठोक वजा के एदियां गाडां दे सामने भज वज के एदे कलेजे च छुरी उतारी है। जज साहब जिस तरह ताडे कोल तौहीन अदालत बर्दाश्त नहीं, साडे कोलों तौहीन रसालत बर्दाश्त नहीं। जज ने फांसी का आर्डर दिता। 31 अक्तूबर कैद मोहम्मद अली जना बाहर निकले। 31 नू फांसी, 21 नू वजन किया 128 पाउंड वजन
پھانسی دی جدو تاریخ مقرر ہو جائے نا قیدی دا وزن کٹنا شروع ہو جاتا ہے تے قیدی ہوئے مصطفیٰ دیاں زلفاں دا ماں رون لگ پئی آندھی وے پوت تینوں پھانسی ہون لگی آندھا مرویں نا تیرا منڈا چرس ویچ کے پوڈر ویچ کے قتل کر کے نہیں آیا محمد دی نوکری چاہیائی تے اماں 21 سال دا پتر وارے آئی نبی تے جس دن حسین دی ماں فاطمہ اپنے بچیاں تے ناز کرے تو علم و دین تے ناز کر لوی اگلا جڑا جمعہ ہے نا میرا وہ غازی علم و دین تے یہ سارا ہے جمعہ چھڑ کے اگلا جمعہ میں ہونا نا غازی علم و دین 31 نو پھانسی 31 اکتوبر کل جڑی آ رہی 31 اکتوبر نو میاں علی جیل چ غازی نو جڑے والے مکی صاحب لے گئے تے ماں نو آندا ماں مینوں روویں نا تے ماں میری مگیتر نو کمی میں کملی والے نہ سودا کر لیا ہے تے میں اج دے نوجواناں نو کہاں گا جوانی چوکاں چ نہ گزار جوانی لگیاں پھلگیاں چ نہ گزار جوانی نیٹ تے نہ گزار جوانی ویرا گلیاں چ نہ گزار جوانی گزارنی تے محمد دے نام تو وار کے گزار صلی اللہ 31 اکتوبر نو غازی نو پھانسی ہوئی تے لوکاں نے وزن کیتا 128 پاؤنڈ وزن جدن پھانسی ہوئی 140 پاؤنڈ وزن غازی دا وزن بھی ود گیا تے اگلی گل جڑی سناؤن والی ہے قبر چ علامہ اقبال نے اتاریا تے آندا واہ تالیا مند اسی تے لامے کواندے رہ گئے تے پتر تیرا بازی لے گئے مصطفیٰ تو جان ماری غازی علم الدین شہید ہو گئے اے جمعہ چھڑ کے اگلا جمعہ 13 نومبر نو میں غازی علم الدین تے سارا جمعہ پڑھاواں گا نموس رسالت تے ٹائم نال آ جیا جے 12:15 بجے میں جمعہ شروع کرنا ہے نموس رسالت دا موضوع تے غازی علم الدین دی پوری زندگی 12:15 بجے 13 نومبر نو مکی مسجد میں جمعہ شروع کراں گا اللہ حاضری